میں بنا رہی ہاں چاہ، کھانا کھا لیا سی اور میں فیر ملاں گے بھین بھائی اچھے جیہے۔ ایہہ جی گوشت، ماشاءاللہ بالکل سامان سارا گرم۔ روٹی۔ ہاں جی، ماشاءاللہ۔ پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہمارا آج کا ولاگ رہے گا۔ بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ جو جو بہن بھائی پریشان ہیں، اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے۔ جو بیمار نیں، اللہ تعالیٰ اوہناں نوں صحت دیوے۔ جنہاں دی اولاد نہیں، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے، آمین۔ تو جی ایسے نیک دعا نال اپنی ویڈیو دا آغاز کردے ہاں۔ ہاں جی، کل دے کپڑے دھوتے تے پرسوں دے، دو تن دن ہو گئے نیں، اوہ لاہ کے رکھے سی۔ میں کہیا تہہ لا کے نا ایہناں نوں گرمی چ رکھاں۔ ایہناں دا کوئی کم نہیں ہے باہر۔ جیہڑے پان والے نیں اوہ کلی تے ٹنگ دیواں گے، جیہڑے نہیں اجے پان والے اوہ رکھ داں گے۔ کیونکہ بارشاں پئیاں دو تن دن تے اقرا نے اپنے کپڑے موٹے کڈھ لئے، سردی لگن لگ گئی، پتا نہیں اقرا موٹے کپڑے کڈھ کے تے پائے۔ چلو ہن دھو کے میں کہیا رکھ دیواں۔ ہن فیر جی کردے آں جی کھانے دی تیاری، سالن بنانے آں۔ میں لگی ہن سالن بنان اور میں کہیا میں پہلے مصالحہ بنا لواں، پیاز کٹ لاں، پیاز، ادرک اور لہسن، ٹماٹر۔ اور میں بنان لگی ہاں جی مرغی دا گوشت، پائیا مرغی دا گوشت لیائی میں، میں کہیا ہلکا جیہا شورا کر لاں گے اور ندیم اوہدے نال ہی روٹی کھا لین گے۔ شورے نال ایہہ وی روٹی کھادی جائے گی۔ اور جی میں پکن واسطے رکھ تے جے پیاز، سارے سامان میں وچ ہی پا تا ہے، ہری مرچ اور لہسن، پیاز نال ٹماٹر پا داں گی، تھوڑا جیہا نمک پا داں گی۔ جیویں گل جان گے فیر ایہناں نوں کٹ کے مصالحہ بنا لاں گی، فیر بھن کے نا مصالحہ فیر گوشت پا لاں گی۔ اوہ دوسرا گوشت ہووے نا، اگر وڈا گوشت ہووے تے اوہدے وچ ہوندا وی سارا گوشت وچ پا لو۔ مرغے دا تے پہلے ہی اینا زیادہ سیک نہیں لیندا، جلدی جلدی پک جاندا ہے۔ اور اوویں پیاز بناؤ نا، بھن کے پکائیے پیاز، تے پیازاں دا مصالحہ نہیں بندا، پیاز نا کھڑے کھڑے رہ جاندے۔ میں کہیا اج نا سارا کجھ پہلے ہی پانی چ پکا کے، گال کے نا فیر پکانا۔ اور اج مالک مکان آیا سی اور میں بلایا وی سی اوہناں نوں۔ میں کہیا بھائی، ایہہ تہاڈے نا مکان نا بہت تیڑاں آ گئیاں پانی کھڑا ہون دی وجہ نال، تے پانی دا تے کوئی مسئلہ حل کر کے دیو۔ کہندا باجی، باہر دی گلیاں صحیح نہیں ہونیاں اجے، ایہہ دوبارہ اچے ہون گے، پیپ پین گے تے فیر جا کے ایہناں دا مسئلہ حل ہونا وا، فیر مکان دوبارہ وی اچے ہون۔ پانی اجے اوہ مسئلہ رہنا وا۔ تسی ایویں کرو، مکان ہور تسی وی چینج کر لو، لبھ لو۔ ویسے وی تہاڈے میاں طبیعت ٹھیک نہیں ہے، پتا نہیں کدوں صحیح ہوندے آ۔ اور تسی کرایہ وی دے نہیں سکے وی، تسی باجی مکان ہی کتے ہور لبھ لو، پانی دا مسئلہ اجے نہیں حل ہونا۔ اور میں کہیا اچھا بھائی، فیر جیویں لبھدا وا، اسی چھوڑ داں گے۔ ہور فیر میں کی کہندی اوہناں نوں، کیونکہ اوہ مینوں جواب دے گئے نیں، کوئی اوہ حل نہیں کڈھ کے گئے مکان دا۔ بس جی اوہناں دی مرضی آ، اور ساڈا وی اللہ وارث اے۔ اللہ، بالکل سامان سارا گل گیا، مصالحہ بن گیا، کیونکہ تھوڑا جیہا پانی پا کے رکھ تا سی میں سارا کجھ اتے پا کے۔ بالکل مصالحہ بن گیا، ہن ایہہ بھونی لانے آں، بھونی لا کے فیر چ پانے آں جی گوشت۔ اور گل گیا پیاز وغیرہ ہر چیز۔ جی گوشت اور ایہہ مصالحہ بن گیا جی، ایہہ دیکھیں تھوڑا جیہا پانی پا کے سارا کجھ وچ پا تا سی، پیاز وغیرہ ہر چیز، اور بالکل ہی نا گل گئے نیں، کھڑ گئے نیں، کھڑنا نہیں پیا کوئی چیز۔ اور میں کہیا ہن اوہدے نال چمچے نال نا ذرا پیاز گھوٹنا اور گھوٹ کے گھیو پانے آں جی، گھیو پا کے بھن کے گوشت پا لاں گے۔ تھوڑا گوشت بھن کے فیر پانی پا کے شورا بنا کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گھیو پا کے میں مصالحہ بھن لیا سی اور ہن میں گوشت پایا ہے۔ میں کہیا بھن لواں چنگی طرح۔ ایہہ جی اک پائیا گوشت اور شورا کر لاں گے۔ چلو ایہہ وی روٹی لگ جائے گی۔ نالے روٹی۔ ہاں جی، ماشاءاللہ جی، روٹی بنا رہی، سالن بس تھوڑی کو دیر سی۔ ہن کہ گوشت میں پانی پا تا، میں کہیا شورا پک جاوے، اونی دیر تک میں کہیا روٹیاں بنا لواں۔ بس دو روٹیاں رہ گئیاں، باقی بن گئیاں۔ بسم اللہ۔ نال نال میں کہیا بس پک جان گے۔ ماشاءاللہ جی، پک گیا جی شورا وی۔ ایہہ دیکھو، سالن ہو گیا تیار، بس روٹیاں رہ گئیاں دو۔ مہمان آئے نیں، میں کہیا چائے بنانے آں جی۔ اور آ جاؤ پیارے بہن بھائی جی، جس نے چائے پینی ہے، گرمی تے ہے لیکن اوہ مہمان جیہڑا چائے پین والے نیں، تہاڈی طرح وی چائے پیندے آ، بوتل نہیں پیندے شوق نال۔ فیر میں چائے بنا لئی، چلو میں کہیا جی اسی وی پینی ہے اور مہماناں نوں پیانی ہے۔ اوپر بکرا کو لے کر۔ ہاں جی، میں اوپر آ، میں کہیا اوپر ہی لے گئی۔ اوہ میرے توں وی زیادہ کاہلا کہ میں چلا جاواں پہلے اوپر، تسی بعد چوں آنا۔ مہمان آئے سی اور میں اوہناں کہیا، میں کہیا تسیں آ جاؤ اوپر، نیچے کافی گرمی اے۔ بھائی نیچے بہہ گئے اور باجی فیر اوپر آ گئی بچیاں نوں لے کے، اور میں ایہنوں لے آئی بکرے نوں۔ چھت تے آ گئے سیگے، کھڑی اے جی اشل اور آ گیا جی منیب اور بھائی بہہ گئے ندیم دے لاگے نیچے اور اسیں اوپر آ گئے۔ میں باجی کہیا، میں کہیا تسیں اوپر آ جاؤ۔ ہور سناؤ باجی، ٹھیک او؟ ہاں جی، ٹھیک آ۔ صحیح۔ میں بھائی دا جا کے پتہ لے آئے۔ ہاں جی، ہن تے کچھ بہتر لگدے نیں اور نہیں وی لگدے۔ بس دعا کرو جلدی جلدی صحیح ہو جان، ہجے تے بہت پریشانی اے۔ اور جی باجی پتہ لین آئے سن، اوہ تھلے بہہ گئی جی۔ کدھر بہہ گئی اوہ؟ چارپائی دے نیچے بیٹھ گئی اوہ، ویکھو۔ اشل چا، اوہ کھڑی ہو گئی۔ چل، اوہ ہن کھیڈن لگ گئی اے جی ہن۔ اوہ آ گیا جی۔ ہاں جی، بچیاں نال بڑا خوش اے، منیب نال کھیڈن ڈیا اے جی، لاڈیاں کرن ڈئے نیں۔ ایہہ دیکھیو جی۔ اور جی مولوی نعت پڑھدا پیا مسجد چ، کیونکہ محرم دے دن نیں اور روزانہ ای مولوی نعتاں پڑھدے نیں، تلاوت کردے نیں ماشاءاللہ جی۔ اوہ آ گئی، اشل وی آ گئی۔ اچھا، ڈردی اوہ۔ ٹکر ماردے آ نا۔ اوہ آندا نا اوہدے ول تے اوہ کہندی پتہ نہیں مینوں مارن لگا اے۔ چلو ایہنوں وی نا دانا بنا کے پانے آں۔ اج تے پٹھے نہیں ملے۔ اور توڑی بنانی آں میں، دانا بنا کے بھیجدی آں اوپر۔ کی اے اوپر دیکھن ڈئے؟ بدل دیکھن ڈئے۔ ہاں جی، ماشاءاللہ جی، ایہہ دیکھیں جی، بدل ہن ماشاءاللہ جی، روزانہ ای کدی بارش اور کدی بدل۔ باجی، اللہ تعالیٰ دی مرضی اے، جو مرضی کردا اے جی، مالک اے۔ اور ہوا بالکل بند اے اور پکھا ہن اک ای اے جیہڑا نیچے لا کے دتا ہویا اے، اور اک پکھا ہور ہوندا، چلو میں جیویں مہمان آئے اوپر لا دیندی، لیکن پکھا نہیں ہیگا۔ چلو جی، ہن ایویں گزارا کردے آں۔ منیب، نہیں کرو۔ بس اوہ پٹھے نہیں ملے تے ہن ایہو کھوان لگ گئے ایہنوں توڑ کے نا پتے ایہدے۔ ایہہ لگا اے جی شتوت، لیکن شتوت کوئی نہیں ہے، بس خالی پتے ای پتے نیں۔ لے جی، میرے لاگے بیٹھ گئی، ویسے بہندی نہیں گی، بس کہندی اپنی مما نوں آوازاں دین لگ گئی اے۔ بہہ جا، کچھ نہیں کہندی میں، بہہ جا، کچھ نہیں کہندی۔ مما اپنے گلاں کرن ڈئی اے۔ ادھر بہہ گیا جی منیب، اور گرمی نال دیکھے کی حال ہویا جی پسینے نال۔ چلیے نیچے چلیے؟ ہیں اشل؟ ہسدی۔ تے جی اسیں اپنی ویڈیو دا ایتھے کردے اینڈ، فیر ملاں گے بھین بھائی اچھے جیہے ولاگ لے کے۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ اچھا، بچے نوں ایہہ بڑی عادت اے، جتیاں وڈیاں ای پانیاں ہوندیاں۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے نا، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ اشل، آپ وی کرو۔